حقیقی عزادار حسین، حقیقی ذاکر حسین، کفیل کربلا، وکیل کربلا، وارث خاک شفا، حبیب رضا دی اوقات نہیں جو میں چوتھے تاجدار ولایت دے اس میں مولا تے کما حق ہو تلاوت کراں۔ دو علماں دے سائے تھلے کھڑا، مالک دی کچہری اچ کھڑا، بابا جی بادشاہ دے ممبر تے کھڑا، قبر اپنی، عقیدہ اپنا، حسین بادشاہ دے اس نفیس پتر دے اس میں مبارک تے کما حق ہو تلاوت کرن واسطے کم از کم عباس ہونا ضروری ہے۔ بہت مہربانی، بہت مہربانی، تساں حق ادا کر دیتا ہے، تساں حق ادا کر دیتا ہے۔ جتنی دیر تک حبیب رضا سجدہ ذکر پیش کرے گا جناب سجاد دی تعریف نہیں ہوئے گی، میرے شعور دا تعارف ہوئے گا۔ علی ولی اللہ، پڑھن والی قوم، آزادار نوکر غازی دے ساڈے وچ ایک غرور ہے، تکبر ہے، اور الحمدللہ ہے جس وجہ تو ساڈا سر اچھا ہے، نہ نیواں ہویا ہے نہ ہوئے گا، کیوں؟ آقا زاہدین ہمارے امام ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، آقا زاہدین ہمارے امام ہیں، سلطان ساجدین ہمارے امام ہیں۔ یوں تو ہے زاہدوں سے یہ دنیا بھری پڑی، پر زین العابدین ہمارے امام۔ کیا کہنے بھائی، کیا کہنے بھائی، پر زین العابدین۔ زیادہ لمبا نہیں پڑھنا، تھوڑا جتنا سبق۔ بابا جی اجازت ہے نا سرکار؟ سید الساجدین زین العابدین، سجدے کرن والیاں دا سردار، عبادت کرن والیاں دی زینت۔ حبیب رضا دی سزا موت ہے، اگر میری زندگی اچ کوئی بندہ ثابت کرے مشرق تو لے کے مغرب تک کہ میرے چوتھے امام دے اے دو القاب کسے مخصوص وقت واسطے ہون، کسے مخصوص زمانے واسطے ہون، کسے مخصوص طبقے واسطے ہون، توجہ ہے بابا۔ کربلا تو بعد سید ساجدین ہے تے کربلا تو پہلے نہیں، اے
ایس سجدے دا سردار ہے تے او سجدے دا نہیں ایو مجلس میں پانچ گھنٹے وچ بھی پڑھ سکنا ایو مجلس میں پنجی منٹے وچ بھی پڑھ سکنا پہلا سمندر تو اڈے سپرد میں کرن جا رہے ہیں آ دو علمات میرا ہاتھ کاظمی صاحب سجدہ آدم کرے سردار دنا سجادے شاباش شاباش آپ جیو سجدہ حضرت ابراہیم کرے جڑے سجدے ہو گئے جڑے ہون گے جڑے سجدے جاری سردار دا نام بولو بھائی سردار دا نام سجاد حسین عباس ایک بچہ بیمار ہے مولا تندرستی دے پاک مولا زندگی دے جتنے ماتمی عزادار مومنین مومنات بیمار ہیں سرکار زین العابدین بادشاہ دی نالین دا صدقہ مولا تندرستی عطا فرما بسم اللہ یہ لفظ کسے ذاکر دے نہیں کسے مولوی دے نہیں کسے آیت اللہ دے نہیں کسے مجتہد دے نہیں یہ گل کسے نبی نہیں کیتی یہ لفظ کسے فرشتے دے نہیں بذات خود اللہ بادشاہ نے میرے چوتھے امام نال مخاطب ہو کے فرمایا سجاد میں معبود ہو کے کہہ رہا انتا سید ساجدی انتا زین العابدین تو سجدے کرن والیاں دا سردار تو عبادت کرن والیاں دی زینت مہربانی میرا سردار سجدے کرن والیاں دا بسم اللہ سردار ممبر تے ہر آن والے بندے دا حق کے کچھ نہ کچھ دے کے جائے تے ایک گل میں کرن لگا جے ذاکراں دا دین تے دل نہیں نہ کردا تے تہاڈا وی لین تے کو نہیں کردا اے جڑی ایک صراط بن گئی ہے جڑی گیل بن گئی ہے جڑا ایک رستہ بن گیا ہے ان تھوڑا جا بدلنا پائے گا تھوڑا جتنا تبدیل کرنا پائے گا کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے کیونکہ ملک پاکستان دی حکومت دا سالانہ بجٹ ایک پاسے حسین بادشاہ دی آزاداری دا دس دن دا خرچہ ایک پاسے ایسے ہی ان 25% مجمع سوچ رہا ہوئے گا میں یہ لمحہ ہو گیا ہے قصیدہ شروع کرے دو بند پڑے عبادت مکمل یا علی یا علی تے ساڑے ویر نے صفحہ آزاد ہے تمام کیتا ہے وہ صرف چار پانچ دن واسطے آئے نے اے مجلس کروان واسطے
اجر رسالت ادا کرن واسطے. مارا جل بحرین دے طاہر تے طیب موتی تواڈے تے میرے بادشاہ حسین دے جس سجدے دی وجہ تو اج توحید نو بکائے اس سجدے دے سردار دا نام سجاد اے. اے تیرا ہتھ قبر تک محتاج نہ ہوے جڑا بلند اے. شکریہ بابا. تہاڈیاں زندگیاں ہون انت زین العابدین تو عبادت کرن والیاں دی زینت ہے. ماتم عبادت ہے زینت سجاد ہے. قرآن پڑھنا عبادت ہے زینت سجاد ہے. مجلس کروانا عبادت ہے زینت سجاد ہے. سننا عبادت ہے زینت سجاد ہے. مسجد امام بارگاہ بنوانا عبادت ہے زینت سجاد ہے. زنجیر زنی عبادت ہے زینت سجاد ہے. رزق حلال کما کے اولاد نو پالنا عبادت زینت سجاد ہے. والدین دی عزت احترام کرنا عبادت زینت سجاد ہے. جس جس لمحے دا تعلق عبادت نال ہے اس لمحے دی زینت دا نام سجاد ہے. جڑا پہنچ گیا بابا جی میں انہوں پہلے سلام کرا. محمد تے محمد دی پاک آل تے درود پڑھنا عبادت زینت سجاد ہے. درود انسان پڑھن درود فرشتے پڑھن یا کوئی اور پڑھے زینت سجاد. شاباش. دونوں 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 ہاتھ بلند کرو. حیدری اللہ اکبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم. بسم اللہ. جوانیاں مانو بھائی مولا دی قسم تسا حبیب رضا دی اوقات تو زیادہ پیار کیتا ہے. تسا محبت دا اظہار کیتا ہے. میں تھوڑا ایتھے جا کے گفٹ پیش کرنا. انتا زین العابدین انتا زین العابدین صلاۃ المومنین صراط مستقیم خطیب منبر معراج مالک روز جزا داور یوم حساب خالق نہج البلاغہ حجت خدا امیر المومنین داماد پیمبر جانشین مصطفیٰ نجف دے بادشاہ یعنی تیرے مولا علی دی جیڑی ایک ضرب سکلین دی بندگی تو افضل ہے اس ضرب دی زینت دا نام سجاد. چلیے دات ہو گئی ہے. اے جڑی ساڈی زاکری ہے نا سوزیاں والی اے اوکھی زاکری ہے. ہن نصری تے پیچھے اینی کوئی نہیں بھائی تے فضائل تے ہو گیا تو تین دو وین کراں تے یا علی میں اجے نظم بھی پڑھنی ہے میں اجے قصیدہ بھی پڑھنا ہے. میرا سردار دربار یزید کاروان توحید مظاہرہ توحید اچ ظاہرن قید حسین دے حسین پتر مصطفی اکاں کھولیاں یزید دی اکھ چک پا کے فرمایا تینوں کیا پتہ سجاد کون ہے تو شجرہ خبیصہ دا مالک ہے میں شجرہ طیبہ دا وارث. سر اٹھانا سر اٹھانا. جڑے بندے حبیب رضا نال کشتی دے سوار بابا جی دعا رہے باقر العلوم دے پاک بابا مرتضی لہجے نال فرمایا او یزید غور کر توحید کے جلووں کا خریدار بھی میں ہوں.
جلووں کا خریدار بھی میں ہوں جیڑا اجے تک میرے نال بول نہیں سکیا اگلا مشرا میری طرفوں تحفہ قبول کر مولا فرمایا توحید کے جلووں کا خریدار بھی میں ہوں حیدر بھی محمد بھی علمدار بھی میں ہوں جیتے رہو توحید کے جلووں کا خریدار بھی میں ہوں حیدر بھی محمد بھی علمدار بھی میں ہوں مولا فرمایا بد نسل سنو جعفر تیار بھی میں ہوں اگے تیرے چوتھے امام فرمایا ریت ہے نبی جس کے وہ سردار بھی میں ہوں بڑا فضائل بابا جی بھائی جان اجازت ہے میں دو مصرے بھیجا تو اڈے چوتھے امام فرمائے غور نال سن وہ خطبہ بھی میرا ہے جو نیزے پہ دیا ہے خنجر کے تلے سجدہ بھی میں نے ہی کیا صبر کے سلطان سے پوچھو نہیں تھوڑا جتنا نال چلنا میں کون ہوں یہ صبر کے سلطان سے پوچھو انجیل سے تورات سے قرآن سے پوچھو انجیل سے تورات سے قرآن سے پوچھو مولا فرمایا کیا میرے فضائل ہیں یہ رحمان سے پوچھو کیا میرے فضائل ہیں یہ رحمان سے پوچھو میں دین ہوں میں دین ہوں یہ نبیوں کے سلطان سے پوچھو میں دین ہوں یہ نبیوں کے سلطان سے پوچھو بابا جی پڑھیے فضائل تہاڈا نوکر کرے علی والیاں دی نوکری ڈیوٹی سرکار دعا ہے مولا فرمایا میں کون ہوں یہ صبر کے سلطان سے پوچھو انجیل سے تورات سے قرآن سے پوچھو کیا میرے فضائل ہیں یہ رحمان سے پوچھو میں دین ہوں یہ نبیوں کے سلطان سے پوچھو بادشاہ فرماؤ یزید یہ کون ہے جو راز یہاں کھول رہا ہے سجاد کے لہجے میں خدا بول رہا ہے پلاو سرکار بسم اللہ کرم بسم اللہ کرا جی صلی اللہ علیہ علی ولی اللہ مرد آباد اللہم صلی علی محمد و آل محمد مہربانی میرا سردار مہربانی میرا سردار تھوڑی جتنی تہاڈی نوکری میں ہور کرنا چاہنا جی بابا جی نوک نیزہ تے سارے سر کربلا دے قرآن دے کاری
نوکے سنا دے شہزادہ علی اکبر شہزادہ امیر قاسم سرکار جون سرکار اون سرکار محمد جناب حبیب سرکار سعید سرکار شہزادہ علی اصغر علی اصغر شہزادہ پاک دے چہرے تے مسکراہٹ چہرے تے مسکراہٹ جنہ بندیاں ماواں دیاں چولیاں چوں ذاکر سننے شروع کیتے جنہ بندیاں نو ذاکری رمز دا پتہ ہے جڑے بندے ادب نواز تو شریف فرماؤ نظر اللہ تے نیاز حسین تو انو اس ممبر دا واسطہ ذرا حق ادا کر دینا شہزادہ پاک دے چہرے تے مسکراہٹ زین العابدین بادشاہ نے شہزادہ پاک دا چہرہ ویکھیا ود جلال آیا یزید دی اکھ چک پا کے فرمایا او یزید غور کر 900,000 پہ بھاری میرے اصغر کا تبسم شاباش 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 ہاتھ بلند کرو سوالی حیدری آپ جی ہیں بھجان نو لاکھ پہ بھاری میرے اصغر کا تبسم مولا فرمایا ماحول پہ تاری میرے اصغر کا تبسم اگے تہاڈے چوتھے امام فرمایا من کنت کا کاری میرے اصغر کا تبسم او شیعہ بندہ میرا قتل کرے گا جس مصرا ضائع کیتا جناب سجادہ دن یزید غور کر ہے آج بھی جاری میرے اصغر کا تبسم سر اٹھاؤ ہے آج بھی جاری میرے اصغر کا تبسم جناب سجاد فرمایا پیغام یہ آ کے سر دربار دیا ہے 6 ماہ کے حیدر نے تجھے مار دیا ماشاءاللہ جی ماشاءاللہ آؤ جناب آؤ بسم اللہ بسم اللہ بابا اے وے میری پگ علی ولی اللہ پڑھن والے ماتمی دے قدماں تے اے میں ذرا ایک سمندر چل دیاں ہوا دی خاموشی طرح نال لے جاؤ جتھے یاد آوے میں غریب دے حق چ دعا چا کرنا مالک آئے کن فایا کون اکیل آئے بنی ہاشم اون تے محمد دی پاک اما اس جگہ تے فرمایا میرے سجاد کے ابرو کا اشارہ ہوتا خلق یہ سارا جہاں آج دوبارہ ہوتا اگر میں ساری رات بھی پڑھدا رہاں تے خیرات نہیں مک سکدی میں 2 شعر قصیدے دے پڑھنے نے تے میں لازمی پڑھنے نے اج میرا اپنا دل لے اے قصیدہ پڑھن تے کیونکہ جڑا قصیدہ تو میں سنان لگا اے میرے مرشد دا پسندیدہ قصیدہ ہے تے اے جو کچھ اج مینوں یاد ہے اے میرے مرشد دی دعا ہے اے میرے مرشد دی نگاہ ہے مومن کو اس کے عشق کی سوغات چاہیے ہر ایک حلال زادے کو سادات چاہیے اللہ بادشاہ نے سرکار سجاد بادشاہ نال جڑی گل کی تھی میں پڑھا اجازت ہے حضور اللہ فرمایا سجاد تیرے چہرے میں حسنین چھپے ہیں
سجاد تیرے چہرے میں حسنین سجاد تیرے چہرے میں حسنین دو شعر پڑھاں گا جن سے وہی نین چھپے میں دیکھتا ہوں ابو ذر نام دا بچہ ہے آپ کی والدہ آپ کا انتظار کر رہی ہیں بیٹا آپ جائیں مولا سلامت رکھے میں دیکھتا ہوں جن سے وہی نین چھپے ہیں نصر نہیں شیر ملاجہ ہو ممنون تیرا دین ہے پنا بھی کیا کہنے کیا کہنے کیا کہنے جناب کیا کہنے مہربانی ہے سارے بولو ممنون تیرا سانسوں میں تیری دین کے سکھ چین چھپے سانسوں میں تیری دین کے سکھ چین چھپے ہیں سانسوں میں تیری دین کے سکھ چین چھپے ہیں عباس کے بازو میں تیرے بازو کی طاقت جندے علم نے نا اس بادشاہ دی قسم اگر میں اے نیت کر کے مجلس پڑھ دا ہوا بیبانی خوش ہو جائے گا پنڈال کھلو جائے گا میری دعوتاں زیادہ ہون گیاں اگر نیت ہوئے حسین من دوجا سا نہ لین دے وے میری صرف نیت ایک کی ہندی ہے میں مولا دی نوکری چنگی کرنی جی جناب مشرا تھوڑا نوکر پڑے گا انصاف تسی کرو بانی تے من کیا ہے بھائی تو نیرا آ کے سلوات پڑھا کے ٹر جا تے نیاز لو تے یالی یالی تے او لفافہ جیب وچ پا کے تے میں مولا حسین نو کی منہ وکھاں گا
لہذا لفافہ لین والے بھی غور کرو لفافہ دین والے بھی غور کرو جی جناب جے لین والے پکڑے چاؤن گے تے دین والے بھی آؤن گے جڑے غلط لفافہ دیندے ہو تھوڑا انصاف کیتا کرو انصاف کیتا کرو تھوڑا جا شیر ملازا ہو عباس کے بازو میں تیرے بازو کی طاقت عباس کے بازو میں تیرے بازو کی طاقت اکبر میں تیرے حسن کے سب زین چھپے آخری شعر جس شعر واسطے میں انتخاب کیتا ہے جیڑا شعر میں اپنے سرداراں نو تحفہ دینا چاہنا نظر اللہ تے نیاز حسین جیڑا بندہ سرکار سجاد بادشاہ کولو کچھ لین آیا ہے جیڑا کمی بن کے آیا ہے جیڑا سوالی بن کے آیا ہے اے میرے ہتھ ویکھو نوکری تہاڈا نوکر کرے گا انصاف جناب سجاد دی رعیت کرے گی معراج کے پردے میم کو ظاہر معراج کے پردے نے کیا میم کو ظاہر اور میم کے پردے میں کئی عین چھپے شریف لٹے گئے قرآن دے وارث دا گھر مسلمان قرآن پڑھ پڑھ کے لٹ دے رہے حکم دیتا نے شہادت پڑھ حسین دے نفیس پتر دی میرا پورے اسلام آباد تے سوال ہے بلکہ آل ورلڈ تے میرا سوال ہے جتھے جتھے آزادار ہو من دسو میں حسین دے اس پتر دی کیڑی شہادت پڑھا میرا مظلوم امام ہے جن دی مقتل بھی ایک نہیں جن دا قاتل بھی ایک نہیں کربلا تو لے کے شام تک ہر بازار سجاد دی مقتل ہے ہر دربار سجاد دی مقتل ہے جدو شہزادہ علی اکبر گھوڑے تے چڑھ کے تے کربلا اچ میدان اچ جان لگے نا جدو حسین نے سونے پتر نو گھوڑے تے سوار کیتا
تے جناب سجاد جناب باکر دے سر تے ہتھ رکھ کے خیمے چو باہر آئے تے فرمایا اکبر میں تیرے نال ایک گل کرنی ہے میری گل سن جا گھوڑے تو اتر کے دوہاں بھراواں انج گل چ بائیں پائیاں جناب سجاد اکبر دی داڑی چوم دے رہے جناب اکبر سجاد دی داڑی چوم دے رہے علی اکبر آدن کیڑی گل کرنا چاہندے ہو جناب سجاد آدن اکبر تبادلہ نہ کر لویے اکبر آدن بھائی کیڑی گل دا علی اکبر دی داڑی چوم کے آدن تیرے حصے دی برچی میں کھا لینا پھوپیاں نو لے کے شام توں ٹر جا جلدی دے نال بھرا دے گل چمبائی کڈ کے انج کر کے اکبر دے سجاد نہیں اے تیرا کم ہے برچی سوکھی اے مولا دی قسم ہے دو گھنٹے بھی میں اے مضمون پڑھا تاہمی شاید وقت گھاٹے کوشش کردہ جو ایک دو ٹکڑا میں تواڈی جھولی تک پہنچا لواں ظہور ہویا نا دو شاہیاں دی غیرت اور نفاست دے مجموعے دا نا ہی سجاد نانکیوں میں بادشاہ دادکیوں میں بادشاہ ایک بند پڑا کشتی کنارے لگے اللہ بھویں جیڑی جیڑی حاجت لے کے آئے ہو اس پتر دا صدقہ حسین تیری پوری کرے اللہ تیریاں بیٹیاں دے نصیب نیک کرے اللہ تیرے پتراں دی زندگی کرے ماں حسین دی تینوں کسے دا محتاج نہ کرے زنجیر زنی نہیں چھڑنی کسے بندے دے آنکھے لگ کے حسین دے پتران دی زنجیر زنی نہیں چھڑنی تیرمی ضرب تک محرم ہائی پیو دا تیرمی ضرب تو بعد محرم شروع ہوئی حسین دے پتر دا ایک لفظ پڑھا سا یہ زیادہ تواڈی زندگی گزر گئی ہے ماتمی نوجوان بھرا میرے متا تو سمجھے میں زنجیر مار کے دس محرم نو فارغ ہاں میں زیارت عاشور پڑھ کے فارغ ہاں او جوان جدو شام غریباں گھر جا کے تسی سم پوندے ہو نا اس ویلے سجاد دی کنڈ تے پہلا تازیانہ لگدا ہے اس ویلے علی اکبر دی بہنا دی سجاد سر چا اکبر دا قاتل میرا داج لٹ گئے یا سیدہ یا سیدہ اللہم اجل ولی کل فرج جی جی نوکرم بابا ہاتھ نہ جوڑو ہاتھ نہ جوڑو بابا سین راضی ہوئے اس ویلے تیرے نفیس امام دی کنڈتے پہلا تازیہ نہ لگ دے چلو میں جو منت کیتی ہے زنجیر زنی بند نہ کریں جنہ زنجیر زنی کیتی ہے جڑے کر دے ہو ذرا ہاتھ کھڑے کرو ما شاء اللہ الحمدللہ اے میرے بھی ہاتھ کھڑیں پہلے نمبر دیتے میرا اینا ہتھانو بابا جی سلام ہے اپنے بچیانو تربیت دے زنجیر زنی آپ اپنے آو بچیان تو کروایا کر الحمدللہ میں خود زنجیر زن میرے بھرا زنجیر زن میرے ترہوے بیٹے زنجیر زن او پتر مر جائے جڑا جینا ہوئے دے حسین دے اکبر دا ماتم نہ کرے ہتھ میں تیرے اس واسطے کھڑے کرائے بی بی دا واسطہ میں دسو جدو زنجیر
تیر مار کے گھر گئے ہو کسے نو ماں آکھیا ہے آ میں تیری کنڈ صاف کراں ہاتھ نال تے ماتم نہیں آندا کسے نو بہن آکھیا ہے آ میں تیری کنڈ صاف کراں آ میرا علم تے ہاتھ اسلام آباد آلیا جنہ سجاد دی کنڈ صاف کرنی آئی انہاں دے ہاتھ رج گئے جیڑی آدی آئی سجاد میں تیری کنڈ کیویں صاف کراں بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے رات دے اس ویلے ماما بہنہ نو نال لے کے مٹی تے بہ کے رونا لی قوم وقت دا امام تیری نسلہ تے رحم فرماوے بھائی پیادن پہلی مجبوری تے اے ہائی ہاتھ رجے ہوئے ہائی دوجی اے ہائی چادران بھی کوئی نہ ہیں اج میں چوتھی یا پنجمی بار اے میں ممبر تے جملہ پڑھن لگا اے بی بی پاک دا واسطہ ذرا لفظ اپنے نوکر تو سنی توک ایک قیدی بچے ہیں واسطے بیٹا اے جڑا توک ہوندا ہے نا اے نا سجے ویکھن دیندا ہے نا کھبے ویکھن دیندا ہے جے اجے ماتم نہیں آیا نا اے قد سیدھا کرن دیندا ہے توک ہکا قیدی رستے اچھ ایک بندہ ملیا جناب سجاد نو انج نہ کان نال منہ لا کے دے مولا مولا بڑے اوکھے پہ ہوندے ہو مولا میں ویدا پیا بڑا اوکھا سفر پہ کر دے ہو مولا تسی جان دے ہو نا داؤد نبی دا ایک معجزہ لوہا موم کرنا توجہ چ بیٹھے ہو میرا یقین ہے جناب سجاد انج کر کے دین ہاں ساڈا نا لے کے کردا سی شاباش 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 سجاد آدھے نے ہاں ساڈا نا لے کے کردا سی تڑپ کے دو قدم پیچھے ہو گیا ہے مولا تہاڈا نا لے کے سجاد آدھے نے ہاں انج کر کے آدھا انشاءاللہ باقر جی وی مولا ود کوئی معجزہ وکھا اے تیرا لوہے دا توک موم ہو جاوے دوے پیو تے پتر سوکھے ٹر پو فاتح شام بی بی تسی تشریف فرماؤ پردیچ اس اپنے پتر دا صدقہ ایس لفظ تے میری مدد کرے آئے میں ادب دے سمندر نہ دے حوالے کرن لگا آدھے مولا کوئی تے ایسا موجزہ بھی کھا اے لوہے دا توک موم ہو جاوے سجادہ دن تیرا کی خیال ہے میں اس توک دی وجہ تو جھک کے پیٹرنا تیرا کی خیال ہے میں اس لوہے دے توک دی وجہ تو جھک کے پیٹرنا اے سوالی ادا مولا بات انج کیوں پیٹر دے ہو باکر دا بابا دا تین پتا کوئی نہیں میرے سجے پاسے کیڑی بی بی کہہ دے سجادہ دا او میری ماما دیا چادرہ کوئی نہیں سیدہ دا میں قد سیدھا کرنا من سکینہ دے کنا عشو خون یا سیدہ یا سیدہ دو وین کیڑا کیڑا دکھ میں اس امام دا پڑا ایک کوئی میں گل کرانگا باقر دا پاک بابا ساڑیاں تیاں پینا ماما دے برکے تیری جتی تو قربان اوکھی رات آئی
جندا نام اے شام غریباں ترے اذانا اے جملہ میں شام غریباں بھی نہیں پڑھیا مولا نے منظور ایتھے آئی ترے اذانا اس قوم قبر وچ بھی نہیں بھولنیاں ترائے اذانا دیون والے علی ہے پہلی اذان 19 رمضان مسجد کوفہ دیون والا علی اوکھی سنی علی دیاں دیاں دوجی اذان 10 محرم کربلا دا ٹبا دیون والا علی اکبر جس 19 رمضان اذان دیتی ان دی شاہی اپنی آئی پانی پیتا ہویا دھیاں حجریاں وچ ستیاں پئیاں ہیں اے جس 10 محرم دیتی دریا واندھے پے ہے ترے دہاڑیاں دا تسا جڑے جناب سجاد دے ماتمی آیو مسائب میں انہاں واسطے ہن پڑھن لگا سیدادہ تریجی اذان دیون والا علی پہلیاں دوے اذان ہن فجر دیاں اے جڑی تریجی اذان اے ہائی شام غریباں کیڑا بندہ جی دی معاشی آوے ہاتھ ہوے ماتم نہ کرے اسلام آباد والے سڑے ہوئے خیمیاں دی خاک تے کلو کے سجاد اچھی آواز نال آکھیا اللہ اکبر اللہ دی قسم حوصلہ حوصلہ انشاءاللہ جوانی مانے انشاءاللہ بہنوں نے نصیبوں میں انشاءاللہ اولاد نے نصیبوں میں جناب سجاد دی اذان مکی ہے اج تک جے سماتم نہیں کیتا اذان تو بعد سیدادہ سجاد دی نظر ایک لاش تے پئی ہے جند سینے چ برشی لگی ہوئی آئی باگر دا بابا دا ہوئے علی اکبر بھیرا جناب عباس دی تلوار دے سائے تھلے اللہ اکبر آکھنا ہور گلے بابے حسین دے نال کھلو کے اللہ اکبر آکھنا ہور گلے سجاد دا اکبر بھیرا ایک باری اٹھ کے ویکھو میری ماما دیا چادر لہ گئی او میری سکینہ دے کن زخمی میری حوصلہ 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 پانی دے دیو پانی دے دیو پانی دیو پانی دیو جو کوئی بات نہیں کوئی بات نہیں کوئی بات نہیں جوان ہے انشاءاللہ ماں پیو نصیب ہوئے کوئی ڈر نہیں تو کوئی سجاد دے گل دا تھوک ڈٹھا نہیں تو باگر دے بابے نو دربار وچ رت روندیا نہیں ویکھیا اج ماتم کیتے لوگ پانی لے کے بھی آ گئے بار بار بندے تیرے ہاتھ پہ پھڑ دین جھوٹ بولا من موت آوے سجاد شمر دے پاس ویکھیا دے او شمر میں تینوں اے نہیں یاد آ مینوں نہ مار ایک میری گل من اودو نہ ماریا کر جدو سکینہ نیڑے سیدہ دے بھینہ دے دل نازک ہوندے نہیں حوصلہ میرا پتر حوصلہ میرا پتر حوصلہ انشاءاللہ مان نصیبوں میں جڑا میرے نزدیک سب تو بڑا مسائب ہے کنڈیاں تے ٹرنا سوکھا رات رونا سوکھا
جڑا جملہ میرے جگر دا روگ بن گیا ہے تیرے ماتم دی قسم اے جملہ میں کفن وچ نال لے جانا ہے میں معاشر والے دن اکبر دے بابے دے سامنے پڑھنا ہے میں گھنٹے دا مضمون چھوڑ کے صرف جملہ پڑھن لگا ہر بی بی دے ہتھاں وچ کڑیاں علی دی دھی پائیاں آخر تے دو ہتھ ودے فرمایا اما ہن میں کڑیاں پا بی بی آدی انہاں ہتھاں وچ کیویں کڑیاں پاواں جنہاں نال حسین کھڈاندی رہی ہے انہاں ہتھاں وچ کیویں کڑیاں پاواں جنہاں نال میری ماں پٹیاں بندی رہی ہے نہیں کچھ بندیاں نوں اجے سمجھ نہیں آئی دیو اجازت میں ہن جملہ چ پڑھا جھوٹ بولاں پتول دا مجرم ہوا سید زادہ جدوں بی بی فضا علی دی دھی اگے ہتھ ودائے بی بی فضا دا سجا ہتھ ترٹا ہویا کر سوال حبیب رضا ہتھ کدو ترٹیا او جوانا او جدوں گھوڑے تے چڑھ کے شمر خیمے دے اندر آیا اس بے حیا علی دی دھی دی چادر چ ہتھ پایا بی بی فضا دی ہٹ جائے کوئی بے وارث ہے اس ویلے اس میری سین دے ہتھ تے تلوار حوصلہ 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 میرا پتر حوصلہ جملہ اے نہیں جملہ اگے جڑا بڑا مصائب ہے جن دے میں بار بار ذکر کر رہا ہوں جڑا میں قبر وچ نال لے جانے ہر بی بی دے ہتھاں وچ گڑیاں علی دی دھی پائیاں علی دی دھی پائیاں لاہور علی سین دے ہتھاں وچ اپنے ہتھاں نال بے اولاد بہن دے ہتھاں وچ اپنے ہتھاں نال فضل دی ماں دے ہتھاں وچ اپنے ہتھاں نال مہندی والے ہتھاں وچ اپنے ہتھاں نال چار سال دی بتول دے ہتھاں وچ اپنے ہتھاں نال بی بی فضا دے ہتھاں وچ اپنے ہتھاں نال پوچھ تے صحیح حبیب رضا کیڑا جملہ جڑا جگر دا رو گئی ہم آتمی عزادار ہر بی بی دے ہتھاں وچ گڑیاں علی دی دھی پائیاں اس ویلے قیامت کیوں نہ آئی جدو علی دی دھی آدی سجاد تو میرے ہتھاں وچ سجاد دا بابا تیرا ضربا نال مرینا سوکھا بابا ماد ہتھائچ یا سیدہ بھلا ہوئی بس بھائی راضی رمی اتنی ہمت آئی میرے چ گلیاں بازاریں کھڑ کے رونا لے شالا پتراں دھیاں دے دکھ نہ ویکھے شہادت تک میں نہیں پہنچ سکدا دو جملے دعا مانگ دعا مانگ آئے پڑھ دیں ایک لفظ میں نے یاد آگے اٹھ ٹر پے سجاد تے باقر بی بی فضا دی نظر پئی جناب سجاد دے قدمت اٹھ دی کنڈ تو بی بی فضا اپنے آپ نو زمین تے گرایا سجاد دے نما میں امام آ میں جاننا تساں جھنے نہیں ہاں سجاد میں آپ لتھیاں اما میں پوچھ سکدا کیوں لتھے ہو بی بی آدی سجاد ماں مرونجی ہاشمیاں دی نسل چ تیرے تو وڈا نفیس کوئی نہ بی بی آدی سجاد جس دن تو پہلا قدم زمین تے رکھیا تیرے دادے علی زمین تے روئی وچھائی آئی سجاد او روئی میں فضا اپنے ہتھاں نال وچھائی آئی سجاد وسدے ویلے تیرے پیو تیرے کولو خط لکھوایا سجاد اجے خط مکمل نہیں ہویا تیریاں انگلاں چوں خون جاری ہویا سجاد میں آپ ویندی رہی ادھی ادھی راتی اٹھ کے تیرا بابا تیرے ہاتھ چمدا تیرے ہاتھ چم گیا دا سجاد قلم نہ چاہ سکدا توک کیویں چیسے آئے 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 حوصلہ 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 میرا ویر حوصلہ
بیبی آدھی سجاد پیران دیاں تلیاں پھٹ گئیاں نی سجاد ماں دے مامل دی مہار من دے تو باکر نو لے کے اٹھتے چاڑ سجاد دے ناندا دی تو ضعیف ہے میں جوانا تو ضعیف ہے میں جوانا دادی تو ضعیف ہے میں جوانا دادی تو ضعیف ہے میں جوانا بی بی آدھی سجاد ساڑھے سجے کھبے کونے باگر دا بابا دا ماں کوئی اکبر دا قاتل کوئی اسگر دا قاتل کوئی چاچے غازی دا قاتل بی بی آدھی سجاد اینا قاتلان تو پوچھ لے اس ویلے زیادہ ضعیف تو ہے یا میں بی بی آدھی کمر جھک گئی ہاتھ نہ پلو ہاتھ نہ پلو تاریخ آدھیے تاریخ آدھیے بی بی فضا آن دے محمد دی ماں دے مامل دی مہار نہ پلائی بی بی تور پئیے بڑا مسائب بی بی فضا تور پین ایک منزل آئیے جتھے چڑھائی آگئیے او مٹی تے بہ کے رونا لیا بی بی فضا آن تے محمد دی ماں دے مامل دی مہار انج کمر نال بدھیے کمر نال بن کے بی بی فضا انج سفر شروع کیتا ہے جنت البقیع تو منہ کر گیا دی راضی رمی تیری دھی دی نوکری تیری وفا تو صدقے تیری وفا تو صدقے آخری لفظ دعا مانگ کسے بھرا نال بہن قید نہ ہوئے دعا مانگ شالہ کسے پتر نال ماں قید نہ ہوئے دعا مانگ شالہ کسے پیو نال نکا پتر قیدی نہ ہوئے دعا مانگ جے بھرا مریوے بہن نہ ویکھے پتر مریوے ماں نہ ویکھے دعا مانگ جے پیو مریوے نال پتر نہ ویکھے مسائے میں ہن شروع پیا کردا لوہے دا تازیانہ تیرے چوتھے امام دی کنڈ تازیانہ لگدا سجا دی کنڈ چو رات باہر آندھی آئی باقی رکھنا الویدہ پیو دی کنڈ زخمی آندھی آئی پتر رکھنا الویدہ مرین دے رہ سجاد وین دے رہ باقر لگ دے رہ تازیان وین دے رہ باقر باقر آدھا بابا ماں دی چادر دا واسطہ ایک واری میں نکانڈ تے چا سجاد آدھا باقر تھک پہ آئیں فرمایا نہیں بابا ماں دے برگے دا واسطہ میں ایک واری کانڈ تے چا اسلام باد آلیا سجاد پتر نو کنڈ تے چایا ممبر دی قسم ایک منزل آئیے جتے سجاد انج ہاتھ جوڑن آدھا باکر اللہ دا نائی ہون میری کنڈ تو لہیا باکر آدھا بابا کیوں سجاد آدھا باکر جدوں دا میری کنڈ تے بیٹھائیں میں نتازی آنا نہیں پیا لگ دا باکر آدھا بابا او بابا ٹر دا جا پتر دی کنڈ حاضر رہی او بابا تیری کنڈ تے جا ماتم حسین ماشاءاللہ مومنین سے گزارش ہے باہر ذریعت عمران شرازی صاحب باہر پرسہ پڑھیں گے تمام مومنین نظرات سے گزارش ہے کہ وہاں شرکت کریں پیر ذریعت عمران